پت، کسے غریب نے کسے امیر کولوں پیسے لے لئے۔ جی امی جی۔ اوہدے کولوں پیسے مڑ کے واپس نہ دے ہوئے غریب کولوں۔ جی امی جی۔ غریب کولوں پیسے نہ دے ہوئے تاں امیر اوہدے گھر گیا۔ جی امی جی۔ جا کے اوہنوں پریشان کرن لگا کہ اینا چر ہو گیا، میرے پیسے کیوں نہیں دیندا؟ جی۔ میرے پیسے ضرور بر ضرور دے، میں تاں لے کے ہی جانا۔ جی امی جی۔ تے غریب کہندا کہ آ میرے کول تاں کتا ہی آ صرف۔ جی امی جی۔ تے ہور میرے کول کچھ نہیں، کتا لے جا، میں بڑے پیار نال پالیا آ۔ ایہہ کتا لے جا، جلے میں تیری رقم ادا کروں گا۔ جی امی جی۔ تے میں کتا واپس لے جاؤں گا۔ جی امی جی۔ اوہنے کہیا، ٹھیک آ، مینوں کتا ہی دے دے۔ جی امی جی۔ کتا پھڑاؤن لگا، غریب اوس کتے نوں کہن لگا، اوہنے بڑے پیار نال پالیا سی کتا۔ جی امی جی۔ کتا وی اپنے مالک دی گل سمجھدا سیگا۔ وفادار سیگا جی۔ وفادار سیگا۔ اوس کتے نوں وارث اوہدا جیہڑا غریب سیگا، کتے نوں پت سمجھاؤن لگا۔ جی امی جی۔ کہندا، بئی کتیا، تینوں میں بھیجیا، جلے میرے کول پیسے ہو گئے، فیر میں نا دے دؤں گا، تینوں واپس لے آؤں گا۔ جی۔ جنا چر ایہہ امیر جیہڑا اجازت نہ دوے، جی امی جی، تے توں واپس نہیں آؤنا۔ جی امی جی۔ کتے نوں بھیج دتا۔ جی امی جی۔ کتے نوں بھیج دتا۔ کتے نے اپنے مالک دی گل سمجھ لئی۔ جی امی جی۔ ہے پت کتا سیگا۔ جی امی جی۔ اوہنے اپنے مالک دی گل مگر خیال رکھیا۔ جی امی جی۔ تے امیر نے کتے نوں پھڑیا تے پھڑ کے لے گیا۔ جی امی جی۔ جلے پھڑ کے لے گیا تے کتے نوں چھڈ دتا۔ جی امی جی۔ اللہ دی اک ایسی قدرت ہوئی کہ امیر دے، سوداگر دے چوری لگ گئی۔ اچھا جی۔ جلے چوری لگ گئی تاں اوہدا مال دولت سارا کچھ لے گئے چور۔ چور لے گئے۔ جی امی جی۔ جلے چور لے گئے تاں دنوں دن چڑھیا تے بادشاہ دا مال خزانہ سارا لٹ لیا امیر جیہڑا سوداگر سیگا۔ جی امی جی۔ جلے سارا کچھ لٹ لیا تاں سوداگر بڑا پریشان ہویا۔ جی امی جی۔ سارے اکٹھے ہو گئے، سوداگر دے چوری لگ گئی، سوداگر دے چوری لگ گئی۔ جی امی جی۔ سارے پریشان کہ سانوں نہ پھڑا دوے۔ جی امی جی۔ تے اوہ کتا کی کرے، سوداگر دی سلوار دا پونچا کھچے۔ جی امی جی۔ کھچ کے تاں اوس جیہڑا سوداگر سیگا، اوہنوں کھچے۔ ہاں جی، کہ میرے نال آ۔ میرے نال آ۔ نالے پریشان ہووے کتا، نالے فیر اوہدے ٹلے دا لڑ پھڑ کے فیر کھچے۔ جی امی جی۔ تے سوداگر پت اوہنوں نا، کتے نوں فیر پیر مارے۔ جی امی جی۔ پچھے ہٹ جا۔ پت کوئی سیگا سیانا اوتھے۔ جی امی جی۔ سیانا سیگا، سیانے نے کہیا، میری گل سنو بئی۔ جی امی جی۔ کہ ایہہ کتا آ۔ جی امی جی۔ ایہہ اینے لہور کردا آ، ایہہ کٹ وی کھا لیندا آ۔ جی امی۔ تے فیر مڑ کے پونچا کھچدا آ۔ جی امی جی۔ کہ اس کتے دے مگرے تر کے دیکھ لوو۔ جی امی جی۔ اوہ سیانے دے آکھے لگ کے پت سوداگر نے، عوام وی ساری جنی وی سیگی، ساری نا کتے دے مگر تر پئے۔ جی امی جی۔ موہرے موہرے کتا تر پیا، مگر مگر سوداگر تر پیا، مگر مگر عوام تر پئی۔ جی امی۔ تے سارے سوچدے آ، کتا لے کے کتھے جاؤگا؟ جی امی جی۔ اگے جنگل دے وچ کتا لے گیا۔ جی امی جی۔ جلے کتا جتھے ٹویا پٹیا سیگا کسے جگہ ایسی تے، جی امی جی۔ اوہ جگہ وی عین سوار کے پوری نا، یعنی کہ ٹویا بند کرتی سی اتھاں۔ بند کر کے معلوم وی نہیں سی ہوندی۔ جی امی جی۔ تے کتا اوتھے لے گیا۔ جی امی جی۔ جلے کتا اوتھے لے کے گیا نا، تے کتا جا کے پیر اپنے دونوں مارن لگ پیا۔ جی امی جی۔ اوس جگہ تے۔ جی امی جی۔ جگہ پٹن لگ گیا۔ جگہ پٹن لگ پیا۔ جی امی جی۔ سوداگر بڑا حیران جیہا رہ گیا۔ ہاں جی۔ ایہہ کتا ایتھے جنگل وچ لجا کے تے ایتھے کیوں ایہہ ٹویا پٹن لگ پیا؟ جی امی جی۔ جیہڑا سیانا بندہ سی، اوہ کہندا، سنو کتے دی گل۔ جی امی جی۔ تسیں کوئی شے لیا کے ایتھوں جگہ پٹو۔ جی امی جی۔ سیانے دے مگر لگ کے اوہ ٹویا پٹیا۔ جی امی جی۔ جلے پت ٹویا پٹیا تے وچوں بادشاہ دا خزانہ مل گیا۔ اوہ سوداگر دے خزانہ جو وی سیگا جی۔ ہاں، سوداگر دا خزانہ مل گیا۔ جی امی جی۔ جو مال دولت سی، سارا کچھ اوہ سوداگر دا مل گیا۔ جی امی جی۔ گھر چلا گیا۔ سوداگر نے کی کیتا؟ اوس کتے دے گل وچ خط لکھ کے پایا۔ جی امی جی، تے اوہنوں واپس بھیج دتا۔ بئی میں اس کتے نوں واپس بھیجیا کہ میرا حق ادا کر دتا ایہنے، میرا خزانہ گواچا ہے، مل گیا۔ جی امی جی۔ تے کتے نوں واپس بھیج دتا۔ جی امی جی۔ کتا واپس آ گیا۔ جی امی جی۔ جلے واپس آ گیا تے جیہڑا غریب سیگا، جلے اوہدے بوہے تے کتا آیا، جی امی جی۔ اوہ بہت پریشان ہویا۔ جی امی جی۔ جیہنے پیار دے نال کتا پالیا ہویا سیگا۔ جی امی جی۔ اوہنوں غصہ آیا کہ دیکھو، میں تے اس کتے نوں سمجھایا سیگا کہ سوداگر دے گھروں نہ آئیں جنا چر اوہ آپ نہ چھڈن آوے۔ جی، یا نال میں پیسے نہ دیواں جدوں تک۔ جنا چر میرا حق ادا نہ ہوؤگا، میں نہیں چھڈ کے اس کتے نوں بھیجنا۔ جی امی۔ تے کتا اپنے آپ کیوں آ گیا؟ جی امی جی۔ اوہنے پھڑیا، گولی تاں کتے دے ماری۔ جی امی۔ کتے نوں مار دتا۔ جی امی جی۔ جلے کتا ماریا تے دیکھن لگا تے گل دے وچ خط لکھ کے پایا آ۔ جی امی جی۔ بئی اس کتے نے ساڈی مال دولت واپس لے آندی آ۔ جی امی جی۔ تے اوہ غریب اینا پچھتایا جیہدی حد نہیں کوئی وی۔